نحمده ونصلي ونسلم على رسوله الكريم الأمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فادعوا الله مخلصين له الدين. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وبارك وسلم ثم صل عليه. دین دی نسبت نال ساڈے ساریاں دا اتھے اکٹھا ہونا اللہ اپنی رحمتاں نال قبول و منظور فرمائے. آمین. جتنا وقت تساں اتھے صرف کرو اللہ اس وقت نو تہاڈے واسطے ساڈے واسطے آخرت دا ذخیرہ بنا دے. ہر قسم دی ہٹ دھرمی دھڑے بندی اور ضد تو ہٹ کے میں تہاڈے نال گفتگو کرساں انشاءاللہ. تساں بھی یہ وعدہ کرو
ہر قسم دی دھڑے بندی تو ہٹ کے میری گفتگو سن سو. امام الانبیاء رحمت للعالمین خاتم النبیین حضرت سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے 63 سال اس دنیا چ گزارے. انہاں 63 سالاں وچوں 40 سال آپ دی زندگی دا او حصہ ہے جیڑا آپ نے نبوت ملن تو پہلے گزارے. اور 23 سال آپ دی زندگی دا او حصہ ہے جیڑا آپ نے نبوت دے ملن تو بعد گزارے. انہاں 23 سالاں وچوں 13 سال مکے چ اور 10 سال مدینہ منورہ چ. زندگی دا جیڑا حصہ نبوت دے ملن تو پہلے گزارے ہیں اس وچ آپ دا بچپن ہے، لڑکپن ہے، جوانی ہے، تجارت ہے، بکریاں دا چرانا ہے، شام دے علاقے دا سفر ہے، شادی ہے، معاملات ہیں. اے جڑی 40 سالہ زندگی نبوت تو پہلے گزاری اس نال مکے دے کسی ایک بندے بھی اختلاف ہو. تو سمجھ آ رہی میری؟ جے سبحان اللہ نے نہ آکھ سکتے تو بات سر ہلاونا نہیں انجن کر کے من پتہ لگے بے تو کچھ گل میری سمجھ آ رہی. یہ آواز تھوڑا جا گھٹاؤ یار، گھٹاؤ. اس 40 سالہ زندگی نو سب نے منیا اور منیا بھی انج کہ جڑے آپ مکے دیاں سڑکاں یا گلیاں یا چوکاں چ آنے نا تو کوئی بندہ نا لے کے نہیں بلیندا. ہر بندہ آکھ رہا او صادق جا رہا، او امین جا رہا. صادق منیا، امین منیا. اپنے جھگڑیاں دے اندر، اختلافات دے اندر تے رولیاں وچ مکے دے لوگاں نے میرے نبی نو جج بھی منیا، فیصل بھی منیا تے ثالث منیا. اے جلے برادری چ رولے پوندے نے تو جھگڑے ہوندے تے لڑائیاں ہوندیاں بت ثالثی فیصلے کریں دے ہو کہ نہیں کریں دے؟ کریں دے. کیو جا بندے نو ثالث من دے ہو؟
अकल मंद होवे, समझदार होवे, मुआमला फहम होवे ते फैसले करन दी कुव्वत भी रखदा होवे। मक्के दे लोगां ने मेरे नबी नू फैसल ते सालिस मन के इस गल दा इकरार कर लिया कि मक्के दी धरती ते तेरे तू वध के अकलमंद भी कोई नहीं। ये मैं केड़ी जिंदगी दी गल कर रहा? शाबाश शाबाश। केड़ी जिंदगी दी? ये 40 साल मेरे नबी नाल ये सलूक होंदा रहा। बस तो एक गल आई समझानी है, वो मैं पौने घंटे ही समझा लेवा, अद्धे घंटे ही समझा लेवा, घंटे समझा लेवा। हलवे दे ठंडे होवन तू पहले समझा लेवा। वो मेरे ते छोड़ दो। गल तो बस एको समझानी है बई मेरा नबी मक्के दे लोगां कोलों केड़ी गल मनवाना चाहता है। रोला ते इख्तिलाफ ते झगड़ा केड़े मसले च पै गया कि यूं ही मेरे नबी ने वो मसला बयान किया, एक तरफों आवाज आई अंता कज़्ज़ाब। पहले के आखदे हैं एक मिनट च की हो गया। एक तरफों आवाज आई अंता मजनून। पहले के मंदे हैं अज क्यों ने मजनून है, एक कज़्ज़ाब है, ये शायर है, ये जादूगर है। पत्थरां दी बारिश भी हो रही है ते मेरा नबी खून च नहा गया। केड़ा मसला है जेड़ा मेरा नबी मनवाना चाहता है ते मक्के दे लोग उसनू तस्लीम करने वास्ते तैयार नहीं। रोला किस मसले चाहिए? जेड़ा कौड़ा इतना है तो जो है थोड़ी कौड़ा इतना है कि चंद दो टुकड़े हो गया, उस नहीं मने। उस आ गया अच्छा तेरा जादू आसमाना ते भी चल गया। मसला कौड़ा इतना कि मुट्ठी च कंकरियां बंद करके ले आया, आखन लगा दस मेरी मुट्ठी च के वे। मेरे आका ने फरमाया मैं दसां कि तेरी मुट्ठी च के वे या मुट्ठी वाली शै दसे कि मैं कौन हाँ। कंकरियां कलमा पढ़ लिया, उस नहीं मने। पत्थरां सलाम कर लिया, उस नहीं मनिया। जानवरां ने कलाम कर लिया, उन्ना नहीं मनिया। मेरे नबी ने अपनी लुआब कौड़े खूह विच सट्टी ते कौड़ा खूह ही मिठा हो गया, पर उन्ना नहीं मनिया। जिन्हां नू समझ नहीं आई उन्हां वास्ते वो मसला कौड़ा इतना, ते जिन्हां नू समझ आ गई उन्हां वास्ते वो मसला मिठा इतना कि तपले हुए कोलिया ते लेटे हुए उसकी चर्बी पिघल पिघल के कोलियां नू सुआ बना रही है। मक्के दी नुकेलदार जमीन ते घसीटिया जा रहे हैं, निमक मिलिया पानी उसके जख्मां ते छिड़किया जा रहा है और ठोकर मार के पूछ रहे हैं बिलाल फिर भी उसनू मनसे इस कलमे का इकरार कर से। और बिलाल मुस्करा के आदा पागलो जितना उसदे मनन दा मजा अज आया ना अज तक आया ही नहीं। केड़ा मसला आई
جس نے والد نو پتر دے سامنے کھلار دیتا، سکے بھرا دے مقابلے کھلار دیتا، چاچے نو بھتریے دے مقابلے تے مامے نو بھڑے دے مقابلے، بیوی نو خامن دے مقابلے، تلواراں نکل آئیاں، جنگاں ہون لگ گئیاں، وطن چھڑائے گئے، کیڑی گل میرا نبی منوانا چاہتا؟ بس ایک گل تو سمجھانی، جتنے وقت میں سمجھا لیں۔ ہے موڈ سنن دا کہ کوئی نہیں موڈ؟ جڑے ساڈے مسلک دے لوگ ہیں وہ تو سنتے رہتے ہیں، دوسرے مسلک دے جڑے میرے دوست آئے، بھائی آئے، بزرگ آئے، عزیز آئے، انہاں دی میں منت کرنا بھی او ذرا دل دے کناں نال ساڈی گل سن کے جا، منت ہی ہے نا، ہر قسم دی ضد تو ہٹ کے میری گل نو سنن، کوئی فتویٰ نہیں لانا، کوئی زچ نہیں کرنا، کوئی ہٹ نہیں کرنا، کوئی برے لفظ ادا نہیں کرنے، نہ میری عادت ہے، نہ مولانا قاری سلیمان صاحب دی عادت ہے۔ اللہ سن بس زبانیاں تو محفوظ رکھے، اساں ممبر دے تقدس نو سمجھنے، یہ بڑی مقدس جگہ ہے، اتنے بس زبانی زیب نہیں دے، گالم گلوچ زیب نہیں دینا، دوویں دے بزرگاں دے نام بگاڑنے اے شریف لوگاں دا کام نہیں۔ بڑے غور نال او میری گل نو آج سنن، تے تساں جڑے موائد ہو تساں من ایک گل دا جواب دیندے چلے جاؤ تے او بھی جواب دیویں، او دوست بھی۔ جھگڑا اس گل چائی، رولا اس نقطے تے ہائی کہ مکے دے کافر اللہ نو نائن مندے تے نبی پاک انہاں کول منوانا چاہتے ہیں بھئی منو اللہ ہے۔ یہ سر میں تھوڑا جا موعدہ دا امتحان لے لما، یہ جھگڑائی نا، وہ اللہ نو نائن مندے اس واسطے وہ مشرک آئیں تے کافر آئیں تے نبی پاک انہاں کول منوانا چاہتے ہیں بھئی منو اللہ ہے، یہ جھگڑائی، یہ جھگڑا نہیں۔ او دی دلیل، او دی پہلی دلیل اے وے کہ او کعبے نو آدھے ہیں بیت اللہ، کہندہ گھر، اللہ نو نائن مندے تا بیت اللہ کیوں آدھے ہیں؟ یہ پہلی دلیل، گل دلیل نال کرنی۔ اس دی دوئی دلیل اے وے کہ میرے پیارے پیغمبر دے والد محترم دا کہنا آئی، اللہ نو نائن مندے تا پتران دے نا عبداللہ کیوں رکھیں دے آئیں؟ معلوم ہوندہ اللہ نو تا جڑی میں تری دلیل دینا نا اکثر تقریریں ہی دینا، وہ بڑی نفیس دلیل ہے، بڑی لطیف، نفیس، دلچسپ، لیکن اس وقت تھوڑی جی تو توجہ کرنی پوسی۔ مکے دے لوگ مشرک ہیں، کیا ہے مشرک؟ کون ہوندہ جڑا کیا کرے؟ شرک کرے، شرک کرے۔ شرک کس نو آدھے؟ بول اللہ دے گھر نو چھوڑ دے وے، شرک کس نو آدھے؟ کہندی ذات اور کہندی صفتہ وچ ہور نو شریک بناونا، کہندی ذات تے کہندی صفتہ چ، بولو بولو، شرک کس نو آدھے؟ اللہ دی ذات نال، اللہ دیاں صفتاں نال مخلوق کے چکے نو کے بناونا، شریک بناونا۔ بندے عالوی آدھا مشرک بندہ بندہ ہی تائیں جدہ پہلے اللہ نو مننے، ورنہ شریک کہندے نال کرناس۔ اگر اللہ نو نہیں مندہ تو وہ شریک کہندے نال کرناس۔ ایک گل طے ہو گئی بے مکے دے لوگ اللہ نو مندے، اس سے جھگڑا کوئی نہیں، اس سے اختلاف ہو کوئی نہیں۔ رولا جھگڑا اختلاف اس نقطے تے ہویا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم مکے دے لوگاں کولوں اللہ دیاں صفتاں منوانا چاہندے ہیں۔
منو خالق اللہ ہے، رازق اللہ ہے، مالک اللہ ہے، زندگی دیون والا اللہ ہے، آسمان و زمین پیدا کرنے والا اللہ ہے، بارش برسانے والا اللہ ہے۔ اے نبی پاک منوانا چاہنے آئیں تے مکے دے لوگ اللہ دیاں انہاں صفتاں نو نائن مندے، اے رولائی ہن ادھے ادھے نہیں تے ادھے چپ کر کے بیٹھے نے۔ میں تو بالکل بنیاد تے ہاتھ رکھیا یار، میں تو خدا دی قسم ہے الف بے تے تو شروع کیتا، ابتدا تو شروع کر لے، بالکل بنیاد۔ مکے دے لوگ اللہ دیاں صفتاں نائن مندے تے نبی پاک انہاں کول اللہ دیاں صفتاں منوانا چاہتے ہیں۔ منو پیدا اللہ کیتا، منو روزی اللہ دیندا، یہ جھگڑا ہی اے جھگڑا نہیں۔ دوسرے طبقے دے میرے بھائی اور دوست غور کریں اس گل اتے ذرا، انہاں واسطے تقریر تھوڑی جی انوکھی ہو سی تے تھوڑی جی رکھی بھی ہو سی۔ وہ اکثر اساں تا آج تائیں ایو جیاں گلاں کدی نہیں سنی۔ اساں سیف الملوک نہیں سنانی، اساں اللہ دا قرآن سننا، اللہ دا قرآن سننا۔ وہ گھبران بالکل نہیں، میں دلیل نال گل کرساں، انہاں دلیلاں تے غور کردے چلے جان میرے او دوست، میرے او عزیز، میرے او بھائی، میرے او بزرگ۔ مشرکین مکہ اللہ دیاں صفتاں دے قائل ہائن، او آدھین خالق کون ہے، رازق کون ہے، مالک کون ہے، زندگی دین والا اللہ، موت دین والا اللہ، بارش برسان والا اللہ۔ یہ ساریاں گلاں مکے دے مشرک، اس اتے میں تفصیلی گل کراں سارا وقت اس اتے صرف ہو جاسی، صرف ایک حوالہ پیش کر دینا، ایک حوالہ۔ آکر را اشارہ کافی است، عقل مند بندے واسطے اشارہ ہی کافی ہے۔ 11واں سپارہ، سورت دا نام سورت یونس تے سورت یونس دی آیت نمبر 31، اتھے لکھ لو، اتھے لکھ لو۔ سپارہ کیڑا دسیا میں؟ سورت دا نام یونس تے سورت یونس دی آیت نمبر 31۔ میں آیت بھی پڑھنا، ترجمہ بھی کرنا میں، لیکن تساں میرے ترجمے تے اعتبار نہیں کرنا بے سرگودے چو آیا اے ترجمہ کر رہا تے صحیح کریندا پیا سی، نہیں کرنا۔ گل وگڑی تاں ہے جداں تساں اکھاں بند کر کے مولویاں دے پچھو بھجنا شروع کیتا، وگڑی گل تاں ہے۔ تساں نہ تحقیق کیتی، نہ مولوی صاحب کو دلیل پوچھی کہ مولانا جڑی یہ گل کر رہے ہو دلیل کے وے۔ یہ تساں مولویاں کو دلیل پوچھن لگ ونجو نا اے جڑا مسئلہ کیتا نے اس دی دلیل کے وے، قرآن چے، حدیث چے، فقہ حنفی چے، صحابہ دے عمل چے، یہ تساں پوچھن لگ جاؤ نا خدا دی قسم معاملہ بھی سارا صحیح ہو جائے۔ مولانا جو آکھ دے گئے تساں اکھاں بند کر کے مندے چلے گئے۔ اساں آج کل سوشل میڈیا چونکہ بڑا عام ہے، موبائل ہیں، پھر سوشل میڈیا ہے، نیٹ ہے، اس دے تے اساں تقریراں سن رہے ہیں علماء دیاں، خدا دی قسم بندہ حیران ہو جاندہ۔ پھر انہاں علماء تو زیادہ اساں حیران ہوندے ہیں سنن والیاں تے جڑے اگوں بیٹھے ہیں۔ کہ شیخ عبد القادر جیلانی فوت ہوئے نا تے منکر نکیر آئے نا تے منکر نکیر آکھیا من ربک، تے شیخ عبد القادر جیلانی اس دا ہاتھ نپ کے آکھیا تو میرے کولو پچھے پوچھیں پہلے میں ایک سوال دا جواب دے۔ آکے پوچھو،
آکے جیلے آدم دا خمیر بنایا جا رہا ہے تے اللہ آکھدا پیا میں خلیفہ بنانا چاہنا، تساں کیوں آکھیا بھئی وہ فساد کرے سے؟ کیوں آکھیا تساں؟ انہاں آکھیا اساں دو تا نہیں آکھیا، تو سارے آکھیا ہی۔ اس نے کہا میں بھی سارے کول پوچھنا چاہنا۔ منکر نکیر آکھیا بس نے اجازت دیو اساں جاویے پوچھ کے آویے۔ شیخ عبد القادر جیلانی کہ اس دی کے گارنٹی ہے کہ تم دوبارہ آسو، لہذا ایک ونیو تے ایک گارنٹی واسطے میرے کول چھوڑ دے، ایک چلا جاؤ تے ایک کتھے راوے یار۔ چلو یار واقعہ ہویا، ایک قبر چ ہویا، یہ سوال جواب ہویا، شیخ عبد القادر جیلانی یہ سب کچھ آکھیا، ٹھیک ہے، تین کہیں دسیا انسان مطمئن کر، یہ انہوں نال تو ہو گیا، تین اللہ دسیا، تین کہیں دسیا۔ یار کچھ عقل نال کام لیا کرو، او نوجوانوں، او پڑھے لکھے لوگوں، او بچوں، سکول کالج یونیورسٹیوں میں پڑھنے والوں، یار کچھ تعلیم اپنی تو کام لاؤ، علم تا نور ہے، تعلیم کے سکھیں دیئے۔ اللہ دی قسم ہے الف نو کلی سمجھن والا جٹ ہوئے نا بالکل ان پڑھ تے اس کول پوچھی وے بابا اے کام کیوں کرے نا؟ آکے میرے پیو دادے کرنے ہیں، اگو بزرگ آدھا، تعجب نہیں ہوندا، جائے لے ان پڑھے لکیر دا فقیر ہے، تعلیم ہوئے ایم اے بی اے ایف اے ایل ایل بی، سکول چوے ٹیچر، اس کو پوچھا ونجے یہ کام کیوں کریں دے ہو؟ آکھے میری نانی کریں دی ہے۔ تیری تعلیم نو میں کدے لے ونجا؟ تیری تعلیم نو میں کی آکھاں؟ تیری تعلیم تین کے سکھایا؟ او تا جٹ ان پڑھے، تو تا پڑھیا لکھیا ہے۔ بندیالوی ہاتھ بن کے تیرے کول پوچھنا چاہندا، تیرا پیو دادا نانا نانی نبی ہیں بھی جڑے کم او کرن او دین بن جائے؟ اتنی غلطی تو ان سمجھ نہیں آ رہی۔ دین او نہیں جڑا بندیالوی آکھ رہا، دین او بھی نہیں جڑا مولانا قاری سلیمان اوان آکھ رہا، دین او بھی نہیں جڑا میرا تے انہاں دا استاد تے مرشد آکھ رہا، دین او بھی نہیں جڑا تو آکھ رہا تیرا استاد تے مرشد آکھ رہا، او بھی دین نہیں، دین اوے جڑا رب دا قرآن آکھ رہا، پھر محمد جوان آکھ رہا، اس دا نا دین نہیں۔ اے تعلیم یافتہ طبقہ اور نوجوانوں، توہن میں اپیل کرنا چاہنا، تو سوچیا کرو، عقل دے معیار تے سوچیا کرو۔ میرے ترجمے تے اعتبار نہیں کرنا، میں ترجمہ کر کے جاسا نہیں اعتبار کر۔ گھر جانا، اپنی مسیح تے جانا، جس عالم دا ترجمہ ہے نا تیرے کول موجود او کھولنا۔ چل آج بندیالوی بڑا کھل کے اور فراخ دلی نال ایک گل کر رہا، تیرے گھر وچ بریلوی عالم دا ترجمہ چال ہے، دیوبندی عالم دا ترجمہ چال ہے، اہل حدیث عالم دا ترجمہ کھول لے، شیعہ عالم دا ترجمہ تاں چال ہے۔ چل بڑی کھلی چھٹی دیتی ہے، میں کسی عالم دا ترجمہ تیرے گھارے چے چاہتے ونج کے پڑھ، انشاءاللہ ہر عالم اوہ ترجمہ کرے سی ہے جڑا میں اس ٹائم کر کے جا رہے ہیں۔ شیعہ عالم بھی اوہ ترجمہ کرے سی، بریلوی عالم بھی اوہ ترجمہ کرے سی، دیوبندی تے اہل حدیث عالم بھی اوہ ترجمہ کرے جڑا میں کر کے جا رہا ہوں۔ سورت دا کہنا ہے شاباش، سپارہ یار،
تے آیت دا کے نمبر ہے قل من یرزقکم من السماء والارض. ہن اساں مل کے ترجمہ کرساں، ادھے دا میں کرے ساں ادھے دا تساں کرے سو، مل کے کر لیں، تساں کر لے سو انشاءاللہ. قل میرے پیغمبر انہا مکے دے کافراں کولو پوچھ، اے جڑے تن پتھر مار رہن، رستے روک رہن، گلے چ رسیاں پا رہن، فتوے لا رہن، پھبتیاں کس رہن، مزاق بنا رہن، انہا کول پوچھ من کون یرزقو کون یرزقو روزی دیتا ہے کم تمہیں من السماء کہاں سے؟ آسمانوں سے. آسمانہ تو کنیے روزی بارش برسا کے، یہ آسمانوں تو روزی بارش برسا کے، سورج دی تپش نال فصلاں پکا کے، یہ آسمانہ تو روزی. چند دی ٹھنڈی ٹھنڈی روشنی نال پھلاں دے وچ ذائقے بھر کے، یہ آسمان تو روزی. والارض تمہیں زمین سے روزی کون دیتا ہے؟ پوچھنا کول. یہ جڑا زمین تو روزی ہے نا، یہ میرے نالوں جٹ چنگا جان دے بے زمین چ روزی کنیے لبدی ہے. وہ جڑے دانے بکھیر کے آوینا تے سٹ کے آوینا، وہ من دانے سٹ کے آویں تے ہن اس نو واپس لیونا چاہویں تو 2 کلو بھی انہوں نہ لے سکے تے اللہ فرمانے وات ایک دانے نو 700 دانے اساں بدل کے رکھ دینے. کدی نے خیال کیتا ہو جٹو زمیندارو ہل چلیں دیو فصل دا بیج بون دیو و زمین دا سینہ چیر دیتا ایک سٹے نے، اساں اس نو اردو چاہتے ہیں کونپل، کونپل انگوری، پنجابی چ کیا دیں انگوری، کدا یاد دیں سٹا پتا، او نرم و نازک پتا. کیوں بھائی؟ سریے دا ہوندا ادھے چپ کر کے بیٹھے نے متا سریے دا ہوندا، سریے دا ہوندا سری انج پھوک مارو نا دوے پاسے جا لگی، ہنج پٹو تے پٹی ونجے. تے کدی نہیں سوچیا بھئی تلا گنگ دی پتھریلی زمین نو اس انگوری تے سٹے نے نرم و نازک نے کنیے چیرے آتے باہر نکل آئے. کدی نہیں سوچے، اس تے کدی غور نہیں کیتا. میں گل سنانا ہوں اکثر بھئی تصوف ہے نا، صوفیزم یہ کدی کسی زمانے میں کچھ کتابیں دیاں پڑھیاں من شوق نہیں آیا بھی پڑھاں بے تصوف کس نو آدن کیش ہے، پھر میں چھوڑ دیتا اس نو. اس سچ میں ایک صوفی دی گل پڑھی بھئی گل اس کیتی مزہ آ گیا. تو سا میرا خیال ہوں کئی چپ کر گیا نہ مزہ تے لین نہ پھر تھوڑا جا بولن شولن بھی صحیح. اے جڑا توحید والا گلشن تواڈے سینے چ اللہ نے لایا نا، میں اس نو تھوڑا جا پانی دین لگ، اس نو سیراب کرن لگا اس گلشن. صوفی آندا او جلے سٹا باہر نکلیا انگوری، کدی تو ویکھیاں بھئی چڑھدے والے پاسے منہ کر کے نکلیا ہوئے یا لاندے والے پاسے منہ کر کے نکلیا ہوئے یا شمال جنوب دی طرح منہ کر کے نکلیا ہوئے؟ نہیں، جداں بھی وہ سٹا زمین تو باہر نکلیا سدھا آسمان دی طرف رخ کر کے نکلیا. صوفی آدھا اس نو سٹا تے انگوری نہ سمجھ، شہادت دی انگلی سمجھ.
اے آسمان دی طرف اٹھ کے گواہی دے رہا مولا میرا وجود اس گل تے گواہ ہے تیرا کوئی شریک نہیں، تیرا کوئی شریک نہیں۔ میرے پیغمبر انہاں کول پوچھ تو ان زمین تے آسمان چ روزیاں کون دیں، تواڈیاں جھولیاں کون بھریں؟ یہ میں جان کے لفظ آ کے تاکہ تمہیں تھوڑی جی سمجھ آ جائے۔ انہاں کول پوچھ تواڈیاں جھولیاں کون بھریندا، انہاں کول پوچھ چھپر پھاڑ کے کون دیندا نے، پوچھ نہ مکے دے کافراں کولوں۔ فَسَيَقُولُونَ تو یقیناً جواب آکسن اللہ، سن روزی کون دیندا؟ یہ کہندا کیدا؟ شاباش شاباش کہندا مشرکین نے، اے دے باوجود کہ میں آدھے پین ساڈا روزی رساں اللہ، سن روزی اللہ دیندا۔ اَمَّن یملک السماء والابصار، میرے پیغمبر انہاں کول پوچھ تواڈے کناں تے اکھاں دا مالک کون ہے؟ اے اگوں آکھسنی اللہ، من یخرج الحی من المیت ویخرج المیت من الحی، انہاں کول پوچھ زندے وچوں مردہ تے مردے وچوں زندہ، جاندار چوں بے جان تے بے جان چوں جاندار کڈھن والا کون ہے؟ اے تواڈے کول نہیں پوچھا جا رہا، تو پاکستان چ رہنا پاک لوگ، یہ کہندے کول پوچھا جا رہا، کہندے کول مشرکین مکہ، جاندار چوں بے جان تے بے جان چوں جاندار، مرغی جاندار ہے اس سے چوں انڈا کڈیا او بے جانے، انڈا بے جانے اس سے چوزا کٹ دیتا، جڑا کہ انسان جاندار ہے اس سے نطفہ کٹیا جڑا بے جان ہے، نطفہ بے جان ہے اس سے بچہ بنا دیتا جڑا کہ جانتا۔ ساڈی جماعت دے شیخ رئیس المفسرین مولانا حسین علی الوانی رحمت اللہ دین، الحی سے مراد مومن ہے، المیت سے مراد کافر ہے، مومنہ دے گھر کافر پیدا کرنا اللہ تے کافران دے گھر مومن پیدا کرنا اللہ۔ کون ہے؟ بدکاران دے گھر نیک تے نیکان دے گھر۔ وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ، انہاں کول پوچھ اس ساری کائنات دیاں تدبیراں کرنا اللہ کون ہے؟ اللہ اکبر، کائنات دیاں تدبیراں، کدائیں بارش ہو رہی ہے، کدائیں اولے پہ رہن، کوئی پیدا ہو رہا، کوئی مر رہا، کوئی جیل، کوئی رہائی پا رہا، کوئی بیمار، کوئی شفا پا رہا، کوئی تخت اتے، کوئی تختے اتے، کدائیں بارشاں ہو رہی ہیں، کدائیں بارشاں نہیں ہو رہی ہیں، قحط پہ گیا، اے ساریاں تدبیراں کرن والا کون ہے کائنات دا؟ فَسَيَقُولُونَ، مکے دے کافر آکسنی اس دے باوجود کہ من رازق اللہ نو من رہن، مالک اللہ نو من رہن، محیی اللہ نو من رہن، ممیت اللہ نو من رہن، مدبر بھی کن من رہن اللہ۔ چلو میں ایک اور گل کر کے اصل مقصد طرف آ جانا، ذرا انہاں دے اعمال ویکھو۔ کدی کدی نا اللہ دی قسم میں بھی نہ گھبرا وینا جدہ میں پگڑی ویکھدا، پھر سلواراں اچیاں، پھر جیب وچ مسواک، تے پھر مدینہ مدینہ، پھر نبی پاک دیاں سنتاں تے عمل، چہرے تے داڑھی، چہرہ نورانی، ہاتھ چ تسبیح، تہجدو، تو کدی کدی میں بھی حال وینا بھئی یہ سارے کام کر رہے ہیں، اتنے اچھے اچھے چنگے چنگے، پھر میں اے واقعہ جلے پڑھنا نا بہت من تسلی ہو جاتی۔ مشرکین مکہ دا میں تو انہیں واقعہ سنانا چاہتا، انہوں دا تقوی، اللہ دا ڈر، خوف خدا،
میں